صرف مسائل پڑھیں گے. ذاکر اہل بیت عالی جناب جناب محسن خان بلوچ صاحب اور ان کے بعد تشریف فرما ہے سید الزاکرین ذاکر اہل بیت عالی جناب سید نالین عباس بخاری صاحب پر محمد و آل محمد صلوات. سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر الزاد و فی کل ساعت ولیم وحافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکن ورزقتہ و تمتعہ فیہا طویلا. کریم خالق عبادت اپنے عظیم دربار وچ منظور فرمائے. رحمان اللہ جتنے مومن میں دل سچ موجود ہیں جتنے قدم چل کے آئے ان قدم قدم تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. کریم خالق بانی مجلس سے جتنے مرحومین دنیا تو رخصت کر کے اندر جات بلند فرما. رزق کے اضافہ فرما, رزق کے حلال عطا فرما. کریم خالق اوکھا دور ہے ہر شریف مومن دی عزت محفوظ فرما. رحمان اللہ سب بندے ہیں سڑے پردے علی وارث تجل ضرور فرما. مولا سنو اس قابل بنا اساں دی زیارت تو مشرف ہو سکے. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. نبی دی ذات تے باواز بلند صلوات پڑھ. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ حیدری. دوہت بلند کر کے باواز بلند نعرہ حیدری سبات باواز بلند. اجازت ہے جی میں پھر شروع کرنا چاہوں سلوات باواز بلند پڑھو جا. ولایت من کے اندر بانٹتا ہے, ولایت من کے اندر بانٹتا ہے, سمندر ہی سمندر بانٹتا ہے. خدا سے مانگ چودہ کی محبت, یہ لنگر تو کلندر بانٹتا ہے. سلوات باواز بلند پر. سب تو پہلے دعائے تاریک رات کو روز روشن وچ تبدیل کرن والا خالق تہاڈا ٹرایا قبول فرما. سمندر دے درمیان پتھر دے پیٹ وچ حقیر جے کیڑے کو ٹائم تے رزق دیون والا رازق تاکو کہیں کمینے دا محتاج نہ کر. سلوات باواز بلند پڑھو. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الصلوات الحمد للہ رب العالمین, الصلوۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین, الصلوات سید العربین صاحب تاج والمعراج سیدنا و شفینا و نبینا
قاسم محمد سلوى الصلاة والسلام على سيادة الجليلة المخدومة مغمومة محرومة وجدية ديار الغي الصلاة والسلام على ارض کربلا لٹیاں دکھیاں مسلمانا دیا ڈریاں بینی دبرا آئیو مسافر سیدا کائیں تا وسدا کدائی تا حسین پتران حال وسدا ہی میڈیلا شام ہو گئی نہ ہوے شام نہ رلنا علی دیاں دیاں حسین غازی دلاش تے آیا ہے ارادہ کیتا اس جے میں غازی دلاش چاواں جڑا فضل دے بابے بہن کیتا ہے میرے لاش نہ چا میں اکبر نہیں تے عباس نے بس وقت بالکل مختصر ہے ایک جملہ غریباں دی غربت دا پڑھ دا 10 محرم دا دے اکبر دی لاش آئی حسین دے قدماں تے ہاتھ لا کے ادے ہن تے اجازت دے تیرے نانے دی شکلاں لا پوتر مارا دے حسین دی آوازاں دی غازی نروا تو میری فوج دا جرنیل ہے سارے جوان آندے رہن اجازت منگدا رہے جن سارے جوان ٹر گئے نا تے قدماں تے ہاتھ لا کے آدا ہے ہن تے اجازت دے چا حسین دی آواز آندی غازی تو میری فوج دا جرنیل ہے تلوار زمین تے سٹ کے آدا ہے میں کو ڈسا او فوج کن گئی ہے جندا میں جرنیل ماں حسین دی راضی ہوئی بھائی او فوج کن گئی ہے جندا میں جرنیل غازی آیا اپنے خیمے چ فضل دی ماں ہے پوتر نو مٹی تے بلائی بیٹھیے آدھی بیٹھیے کہ دشمن تو پوچھنا پوی نجف درا پوچھا غازی دی آواز آندی نجف درا کیوں بیٹھی پوچھنی ہے یہ بھی آدھی میں علی نو گلے دینی ہے غازی جیندا ہی حسین دے بال دسیا واہ بھائی واہ آدھیاں دے پھرتے ہو نی بھائی غازی جیندا ہی حسین دے بال دسیا غازی دی آواز آندی میں کیا کراں میں کو سردار جو اجازت نہیں دیندا بی بی آدھی غازی حسین دی 4 سالاں دی تھی ہر خیمے چ گئی ایک دفعہ مشکی دا خیمہ سمجھ کے آئیے 9 دفعہ جدا 9ویں دفعہ آئیے نا تو میں قرآن کھولا ہے آسمان تو ڈیک کے آدھی میرے اللہ شاء اللہ غریب ہی کوئی نہ ہو واہ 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 حسین دی راضی ہوئی بس بھائی توجہ کر ہے کوئی اور کرنا ہے شاء اللہ غریب ہی کوئی نہ ہو یہ گلاں پہ ہوں دی ہیں وات معصوم حسین آکھڑی ہے چاچا ایک گھٹ پانی دا ہو پویا میرا اصغر بہت سائے غازی دی آواز آندی میں کہ کراں تیرا بابا اجازت جو نہیں دیندا
میاں دی چاچا اجازت میں گنا دیواں ود پانی گھننا سے باس دی آواز دی گنا دے اجازت چاچن مشک پوائیے تے جدا بی بی اکھن اجازت میں گنا دینیاں لفظ سمجھے عباس نو اتنا یقین ہو گیا ہی جو جدا دی ماں خالی ولی اس دیاں خالی نہیں ولیندا حسین چاچ بدری نو آندا ڈٹھے راج رن کر بلا دا غریب عباس نے دیکھ کے آدھا عباس سفارش کی آنا ہے عباس میں کو غریب سمجھائی سفارش کی آنا ہے عباس دی آواز آندی مولا تہاڈی دھی آکھ ہے اصغر موتس ہے جنہیں گل کی تھی نا حسین دی تو ڈٹھا ہے حسین دی آواز آندی معصومن دی برا پیارا ہی بیادی پیارا ہے آدھا ہے صرف تے کو پیارا ہے یا ہر کو پیارا ہوں گا ہے بیادی ہے ہر کو پیارا ہوں گا ہے حسین دی آواز آندی میں کوئی ایک گل جواب دے تیرے برا دا سن کتنا ہے بیادی ہے 6 مہینے حسین دی آواز آندی تے میرے برا دا یہ بھی آدھی 32 سال حسین دی آواز آندی خیال نال ٹورے متا تیڈا ہی نہ بچے تے میرا ہی مریض بنے واہ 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 بھائی ماں حسین دی راضی ہو بھی خیال نال ٹورے متا تیڈا ہی نہ بچے تے پھپھیاں دے سراں تو چادراں لہ وجنی بھی آدھی نہیں بابا چاچے کو اجازت دیو چاچا پانی گھننا سی حسین دی آواز آندی اچھا باس ٹور ون لیکن میں کو ایک گل دا جواب دے عباس تو جو میدان وینا ہے اس کن وجنا ہے جڑی تیرے آسرے تے مدینہ چھوڑ آئی ہے عباس تو جو میدان وینا ہے اس کن وجنا ہے جڑی تیرے آسرے تے مدینہ چھوڑ آئی ہے عباس آ کھڑا ہے مرشد زادی دے خیمے چ آدھا کھڑا ہے علی دی میں میدان پہ وینا راج رونی ہے علی دی آدھی عباس تو میدان پہ وینا ہے تو میں کن وجنا ہے میں جو تیرے آسرے تے مدینہ چھوڑا ہی ہاں سارے جنگ دے سامان چا کے عباس آ کھڑا ہے سردار کھلو حسین دی آواز آندی ہے غازی تو ہی ویندا پیا ہے اگے اکبر چھوڑ گیا ہے مولا میں پانی گنن پیا ویندا حسین دی آواز آندی غازی پانی گنن جو ویندا پیا ہے یہ تلوار کیوں چاہی کھڑا ہے نیزہ کیوں چاہی کھڑا ہے یہ سارا سامان کیوں چاہی کھڑا ہے غازی دی آواز آندی میں ڈے دھرے ہاں قاسم دی لاش تے گھوڑے بھجائے نے تیڈا نانے نیے شکل حالا پوتر مارا نے میرے جگر اچ در دے حسین دی آواز آندی غازی تلوار لائے ون نیزہ لائے ون جتنے دل لاتا ہی حملے کر لیکن ایک گل دا خیال رکھے غازی جتنے نقصان تو کرنے نے بدلے علی دیاں دیاں شام اچ دے واہ واہ بھائی دیاں دے پر لکھ وار بھائی ماں حسین دی راضی غازی نیزہ لائے ون سارے سامان لائے ون جتنا دل کریں دائی حملے کر ایک گل دا خیال رکھے جتنے شامیاں دے نقصان تو کرنے بدلے علی دیاں دیاں دیوڑے دی ہر شاہ زمین تے سٹ کے آدھا ہے شالا بین دی پوری اتری میری اپنی قسمت عباس مشک پا دے گھوڑے تے سوار ہویا ہے عباس آیا ہے میدان اچ علی دا پوترا ہی خوف تو فوجاں تو کنارا چھٹا ہے عباس گھوڑے نو کیتا ہے داخل دریا ہے چھے عباس دی آواز آندی گھوڑا پانی پی اپنی زبان چاہتا ہے کیویں پیواں حسین دے بال تسے کیویں پیواں حسین دے بال تسن عباس مشک بھریے گھوڑے اگلے پیر پانی اچ مارن عباس دی آواز آندی ہے گھوڑا پہلے ان کدی نہ وی کیتا اج کیوں کیتا ہے نہ گھوڑے پیر مارن نہ تے عباس تے بازواں تے پانی پیا ہے انہیں بازو اندر ڈیک کیا دائے او تسائے تو ستا رو گئے ہو ادھا میں تو اڈے نال وعدہ پیا کرے نا جدہ او لاش دیا سی تو سنال کوئی نہ ہو سو واہ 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 ماں حسین دی راضی ہوئی بھائی جدہ او لاش دیا سی تو سنال کوئی نہ ہو سو عباس پانی دی مشک بھریے عباس گھوڑا ٹورا ہے عباس دے گھوڑا ٹورن دی دے رائی فوج چلان ہویا ہے اگر پانی خیمے اچ پہنچ گیا اسا جتی ہوئی جنگ ہر ویسائیں اعلان دا ہونا ہی ہر فوجی حملے واسطے تیار ہویا ہے عباس گھوڑا ٹورا ہے عباس نہ گھوڑا ٹورا ہے نہ ہر فوجی ہویا ہے حملے واسطے تیار
अब्बास की कोशिश आई जो पानी खेमे च पहुंच वे अब्बास थोड़ा सफर किया है एक कमीने वार किया है अब्बास दस जा बाजू कलम हो गया है बाजू जमीन ते सट के आता है वन वास कर दी वेल अब्बास मशक दस में खबे बाजू विच पाते वाते कमीने तलवार दवार किया है अब्बास का खबा बाजू कलम होया है मशक दस में मुंह विच पाते सो कोशिश करें दा आंदा है जो पानी खेमे च पहुंच वे रोवण आले कमीने तीर मारे गाजी मशक झुका डेरे लेकिन तीर मशक जान लगे रोवण आले तीर दा लगना ई मशक फट गई है पानी लुड़ पे पानी लुड़दा रहा गाजी असरा निगाह नाल डर है जदा मशक खाली हो गई है गाजी खेमिया दो मुंह गिद वैन करके आदया अच्छा वो हुसैन दे तेरी अपनी किस्मत आदा चाच कुछ नेर की दिए मेरिया मजबूरियां बन गई वाह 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 माँ हुसैन राजी हो दियां दे पर दे होनिया जदा अब्बास दी उम्मीद त्रुट गई है गाजी दी आवाज आंदी है घोड़ा परवाज रो हुण खेमे नहीं वजना घोड़े दी आवाज आंदी है अगे आ दया तेज दौड़ खेमे वजना है गाजी दी आवाज आंदी है घोड़ा ना रोआ पहले मेरे कोल पानी मौजूद आई हुण मशक फट गई है मेरी उम्मीद त्रुट गई है वाह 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 माँ हुसैन राजी होवे धियां दे परदे होनी आ अब्बास दी आवाज आंदी है घोड़ा हुण मैं कौन थे लाए वन जिथे फौजियां दी भीड़ होवे घोड़े दी आवाज आंदी है फौजियां दी भीड़ च क्यों है ना लाजी दी आवाज आंदी है घोड़ा मेरे बाजो कलम हो गए ना ओ मैं जीन तो यो खलाड़ा है ओ मैं कुलीन तो लांदा है आलिया दवे बाबे कोला खड़िए आदिए बाबा मैं को चाचे दी जांगड़ी खा हुसैन दी आवाज आंदी है जड़ी हालत चाचे न देख सकसे आदिए मैं ते जैसा बिर प्यो दी दिया मैं को दिखा रोवण आले हुसैन दी नो हत्था ते बुलंद कीता है जदा डिठा है सू अब्बास दे बाजू नाल कोई नैन आदिए बाबा तू इमाम है मेरी आवाज चाचे तक पहुंचा सर तो चादर लहाइए वैन करके आ दिए एक वारी ओखे में आ चाचा एक वारी ओखे में आ चाचा ओ साडा कोई नहीं और रब दे सिवा चाचा रोवण आले हुसैन दिया इो जिया वैन कीता है हुसैन दी दाड़ी हजुआ नाल पानी नहीं मिलता तायो जाने पानी नहीं मिलता